جگاں دے پیر فرماندے نے پہلی چیز اے وے کہ مومن بندہ اللہ اور دے رسول نہ محبت سب تو زیادہ کرے، اپنی جان نالوں بڑھ کے، دنیا نالوں بڑھ کے، اپنے ماں باپ نالوں بڑھ کے، اپنے خاندان نالوں بڑھ کے، ہر چیز تو زیادہ پیار اگر انہوں اللہ اور دے رسول نہ لے تے اے او بندہ جنوں دے ایمان دا ذائقہ ملے گا، جنوں دی ایمان دی مٹھاس ملے گی۔ تے دوسری چیز آپ فرماندے نے ان یحب فی اللہ و ان یبغض فی اللہ، اللہ واسطے محبت کرے، اللہ واسطے ناراضگی کرے، پھر ایمان دی مٹھاس تے ایمان دی لذت ملے گی۔ تے تیسری چیز فرمایا شرک تو انج نفرت کرے، اگ اندر ڈگنا گوارا کر لوے پر اللہ نال شرک گوارا نہ کرے، اینی نفرت انہوں شرک تو ہو جائے، اینی نفرت انہوں کفر تو ہو جائے۔ فرمایا جس بندے اندر تین خوبیاں آ گئیاں، عرش والا رب انہوں ایمان دی مٹھاس عطا کر دے گا۔ پھر اگلی روایت تے غور کرنا، سنن البیہقی اندر روایت جگاں دے پیر فرماندے نے اے میرے پیارے صحابی حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ جان دیو ایو اورل ایمانی اوسک، ایمان دی سب تو مضبوط رسی کیڑی ہے؟ رسی کی کر دی ہے؟ جوڑن دا کام کر دی ہے نا، تے رسی مضبوط نہ ہوئے تے چیز ضائع ہو جاندی ہے۔ جان دیو ایمان دی سب تو مضبوط رسی کیڑی ہے جدے نہ تہاڈا ایمان باقی بچے گا، محفوظ رہے گا؟ حضرت ابو ذر فرماندے نے اللہ و رسولہ عالم، اللہ دے نبی جی اللہ اور دا رسول ہی زیادہ بہتر جان دے نے۔ تے میرے پیغمبر فرماندے نے اسلام دی سب تو مضبوط رسی ہے وے الموالات فی اللہ والحب للہ والبغض فی اللہ۔ اسلام دی سب تو مضبوط رسی، ایمان دی سب تو مضبوط رسی اللہ واسطے محبت کرنا اور اللہ واسطے نفرت کرنا ہے۔ جے اے رسی موجود ہے، اے خوبی موجود ہے، سمجھ لے ایمان دل اندر محفوظ ہے۔ تے جے اے